معاہدے اتے چھیتی فیصلہ کرن دے بعد ٹرمپ نے رائے بدل لتی۔ امریکہ نے ایران نوں تبدیل شدہ سخت تجاویز بھیج دتیاں۔ امریکی اخبار نیویارک ٹائمز دا دعویٰ۔ آکھیا، نویں تجاویز دا مقصد ایران اتے دباؤ ودھانا تے پہلے توں تیار فریم ورک تے چھیتی راضی کرنا ہے۔ امریکی صدر نے دعویٰ کیتا ہے، ایران نے یقین دہانی کرائی ہے کہ اوہ ایٹمی ہتھیار نہیں خریدے گا۔ ایران اس ویلے بہت بری پوزیشن وچ ہے۔ ایران دی فوج، نیوی تے فضائیہ دا مکمل صفایا کیتا جا چکیا۔ جو چاہندے ہاں، اوہ ایران توں حاصل کر رہے ہاں۔ کسے چھیتی وچ نہیں، ساڈے پتے ساڈے کول نیں۔ ڈیل دے بہت قریب ہاں۔ چنگی ڈیل نہ ہوئی تے دوبارہ آپریشن ہووے گا۔ امریکہ توں پیغامات دا تبادلہ جاری ہے۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی کہندے نیں، مذاکرات دے حوالے نال واضح نتیجے تک کوئی رائے نہیں دتی جا سکدی۔ قیاس آرائیاں نوں اہمیت نہیں دتی جاندی۔ ایرانی چیف مذاکرات کار تے سپیکر باقر قالیباف کہندے نیں، دشمن دیاں گلاں تے وعدیاں اتے بھروسہ نہیں۔ کوئی وی معاہدہ ٹھوس نتائج دے بغیر نہیں ہووے گا۔ تہران، ایرانی عوام دے حقوق تے تحفظ دے بغیر کوئی معاہدہ قبول نہیں کراں گے۔ ایرانی پارلیمنٹ دے پریزیڈنٹ بورڈ دے رکن علی رضا سلیمی دا کہنا ہے کہ آبنائے ہرمز ایران تے عمان تے علاقائی پانیاں دے وچکار ہے۔ کسے دوجے ملک نوں فیصلہ کرن دی اجازت نہیں دتی جاوے گی۔ ایرانی میڈیا دے مطابق ایرانی پارلیمنٹ چھیتی آبنائے ہرمز توں متعلق قانون سازی دی منظوری دیوے گی۔ اسرائیلی فوج جنوبی لبنان وچ بوفورٹ قلعہ اتے قبضہ۔ صہیونی فوج 26 سال بعد لبنانی سرحد وچ اینا اندر تک گھسی۔ عرب میڈیا دے مطابق اسرائیل 2000 سکوائر کلومیٹر اتے مشتمل لبنان دے 20% علاقے اتے قبضہ کر چکیا۔ جنوبی لبنان وچ اک ہور اسرائیلی فوجی دی ہلاکت دی تصدیق۔ طاقت دے نشے وچ چور اسرائیل، وزیراعظم نتن یاہو دی فوج نوں لبنان وچ کارروائیاں مزید وسیع کرن دی ہدایت۔ لبنان وچ اسرائیلی کارروائیاں دے بعد فرانس دا سلامتی کونسل دا اجلاس بلان دا مطالبہ۔ کراچی وچ ہل پارک اتے قبضے دی گونج۔ ہل پارک سنے ہور پارکاں تے اراضی اتے قبضے دی مبینہ کوشش۔ میئر کراچی دا ہل پارک دے دوالے تعمیراتی سرگرمیاں دا نوٹس، کارروائی دا آغاز۔ محکمہ لینڈ نے زمینداریاں دے خلاف کارروائی لئی پولیس نوں مراسلہ بھیج دتا۔ زمین دی ملکیت دی تصدیق لئی باقاعدہ ویریفیکیشن وی منگ لئی۔ میئر کراچی مرتضیٰ وہاب نے آکھیا، ہل پارک دی 1 انچ زمین وی کسے نوں الاٹ نہیں کیتی۔ ہل پارک KMC the property سی، اے تے رہوے گی۔ شہر نوں تقسیم کرن والی سیاست توں اجتناب کرنا ہووے گا۔ ماسٹر پلان دا بیڑا غرق جماعت اسلامی دے دور وچ شروع ہویا۔ کراچی ہل پارک وچ لوکاں نوں پہاڑ ویچ دتا گیا تے آکھیا گیا کہ پہاڑ وی آپ کٹو۔ 62 ایکڑ تے محیط ہل پارک وچ پلاٹنگ غیر قانونی۔ ہائی کورٹ دے فیصلے دے خلاف NOC کیویں دتا؟ KMC دے افسران قبضہ مافیا نال ملے ہوئے نیں۔ جماعت اسلامی ایہدے اتے کیوں چپ اے؟ MQM دے رہنما فاروق ستار تے دوجیاں دی نیوز کانفرنس۔ آکھیا، قبضہ مافیا دے خلاف کارروائی میئر کراچی دی ذمہ داری ہے۔ کراچی دی ساری زمین دی لیز KMC نوں دینی چاہیدی ہے۔ فاروق ستار دا نیب تے ہائی کورٹ توں ہل پارک وچ پلاٹنگ دا نوٹس لین دا مطالبہ۔ آئندہ مالی سال دے وفاقی بجٹ اتے پاکستان تے IMF دے مذاکرات حتمی مرحلے وچ داخل۔ IMF دا GST دی شرح 18 توں ودھا کے 19% کرن اتے زور۔ ذرائع دے مطابق نویں بجٹ دا حجم 15.1 ٹریلین توں ودھا کے 15.5 ٹریلین رکھ دتا گیا تے رواں مالی سال the tax ہدف مزید گھٹ کر کے 13,500 ارب روپے مقرر کر دتا گیا۔ شارٹ فال دے باوجود IMF نے ٹیکس ہدف 15,000 ارب توں ودھ رکھن تے زور دتا۔ تنخواہ دار طبقے لئی ٹیکس سیلز وچ ردوبدل دی وی تجویز ہے۔ سولر پینلز، الیکٹرک تے ہائیبرڈ گڈیاں مہنگی ہون دا امکان۔ سولر پینلز اتے GST 10% توں ودھا کے 18% کرن دی تجویز۔ الیکٹرک گڈیاں اتے جنرل سیلز ٹیکس 1% توں ودھا کے 18% کرن دی تجویز۔ ہائیبرڈ گڈیاں اتے ٹیکس 8% توں ودھا کے 18% کرن دی تجویز۔ ذرائع دا کہنا ہے کہ IMF کسے وی قسم دی ٹیکس چھوٹ دین دے حق وچ نہیں۔ الیکٹرک پک اپ، ٹریکٹر تے ڈبل کیبن گڈیاں اتے وی ٹیکس ودھان دی تجویز۔ پشاور وچ تحریک انصاف دی پارلیمانی پارٹی دا وزیراعلیٰ ہاؤس وچ اجلاس۔ وزیراعلیٰ اجلاس وچ عددی برتری حاصل کرن وچ کامیاب، 50 توں ودھ ارکان دی شرکت۔ سہیل آفریدی نے آکھیا، پروپیگنڈے دے باوجود MPAs دے اجلاس وچ شرکت اتحاد دا واضح ثبوت ہے۔ دوجے پاسے ناراض ارکان اسمبلی نے وی اج اجلاس بلا لتا۔ اک ناراض رکن دا کہنا سی، ساڈا مقصد صوبائی حکومت نوں نقصان پہنچانا نہیں۔